یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ آج جھکتا پہ عرش بھی فرش ملے سبحان اللہ جیسے سمجھ لگے کیا چھڑ دے سبحان اللہ سبحان جھکدا پہ عرش بھی فرش ملے رکھنے کون غریباں دی لج آیا بھویں شاہ بھویں گدا ہے سی کاسا لے کے بوہے والے بج بج آیا بھویں شاہ بھویں گدا ہے سی کاسا لے کے بوہے والے بج بج آیا تے ایسا کرم کمال کریم کیتا خالی جو گیا رج رج آیا صدیاں بعد بھی نہ صرف انج پہ لگدا ہے جی میں سونا زمان تے اج آیا صدیاں بعد بھی ناصر انج پہ لگدا ہے جی میں سونا زمان تے اج آیا جی میں سونا زمان تے اج آیا حجر اسود نو کسے سوال کیتا سبحان اللہ حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ اینا کیوں کالا ہے تیرے اندر کہڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تیرے اندر کہڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تے حجر اسود نے موڑے جواب دیتا میری شان میں سب تو آلائے ہیں مینوں اے ساری دنیا اتا چم دی مینوں چم گیا کملی والائے ساری دنیا تو چم دی مینوں چم گیا کملی والا مینوں اے ساری دنیا تو چم دی مینوں چم گیا کملی والا پت کسے دا جمے تاں او سویرے سبحان اللہ پت کسے دا جمے تاں او سویلے او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے ونڈے وانڈے اندر ہندے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال ونڈے وانڈے وانڈے اندر ہندے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال تے اپنے ظرف دی گل ہوں دی کوئی ونڈے مٹھائی کوئی مال ونڈے جدوں میرے حضور دی ہوئی آمد اللہ پاک نے ماں لال ونڈے جدو میرے حضور
دی ہوئی آمد اللہ پاک نے مائیاں لال ونڈے میں بھی کلی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا میں بھی کلی سجائی بیٹھا آس سونے دلائی بیٹھا رزاق صاحب نے حضور دا میلاد کیتا کلی سجائی سب نے بھی سجائی ہے ذرا بولو سبحان اللہ میں بھی کلی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا گھر سجاواں کے دل سجاواں گھر سجاواں کے دل سجاواں روز بھرنا میں ہو کے ہاواں تیریاں رحماں تے شاہ سوارا میں کل آسان دی پائی